السلام علیکم، کی حال چال اے تہاڈا؟ ٹھیک ٹھاک او تسی سارے؟ کیسی طبیعت اے تہاڈی ساریاں دی؟ اللہ کرے تسی سارے ہسدے رہو تے بسدے رہو۔ لو بھئی، اج میں تہاڈے نال بڑی اک انوکھی جیہڑی اے نا یاد شیئر کرن لگی آں اپنے بچپن دی۔ تہانوں ساریاں نوں وی ضرور بچپن تسی ایہہ کھادا ہوئے گا، ایسی گل نئیں کہ میں ای کھادا تے تسی کدی نئیں کھادا ہوئے گا۔ ایہہ چیز ایسی اے کہ سب نے ضرور کھادی، کسے نے تھوڑی، کسے نے بہتی، پر کھادی ضرور اے۔ تے میں اپنے بچپن دی یاد تہاڈے نال شیئر کر رہی آں۔ ایہہ لو جی پھینی۔ پھینی جیہڑی اے روزے آندے ہی، روزیاں دا اعلان ہوندے ہی پھینیاں جیہڑیاں نیں آ جاندیاں نیں دکاناں تے۔ تے چلو وی آ جاؤ، پھینی کھا لو، پھینی کھا لو، تے پھینیاں وکن لگ پیندیاں نیں۔ تے ساڈے وی جیہڑا نا اہتمام دے نال اسی وی بچپن جیہڑا ساڈا گزریا، اوہ ایہی ہوندا سی کہ روزے وچ پھینی ضرور کھانی، ہور اسی کجھ کھائیے نہ کھائیے۔ تے انڈا، پراٹھا، چیزاں تے چلدیاں نیں، پھینی ضرور کھادی جاندی سی۔ اس وقت ایتھے وی ملدی اے پھینی، ایسی گل نئیں کہ ایتھے نئیں ملدی، اسی کھاندے ای رہنے آں۔ رمضان وچ لینے آں، پر ایہہ پاکستان دی پھینی۔ میں اس دفعہ گئی تے میری بھابی نے مینوں گفٹ دتا۔ اوہناں نے کہیا کہ لو بھئی، تسی رمضان نیں، تسی رمضان وچ جا رہے او، تسی جا کے پھینی کھائیو۔ میں بڑی خوش ہوئی کہ مینوں بڑے عرصے بعد پاکستانی پھینی ملی سی تے میں بڑی خوش ہو گئی۔ تے میں آ کے ایہنوں فریج وچ، حالانکہ ایتھے ٹھنڈ خاصی اے، پر میں احتیاط، میں اگ ہلکی کر دیواں، میرا خطاب جیہڑا نا، تے اگ میں ایہنوں فریج وچ رکھ دتا کہ تھوڑا جیہا ٹھیک رہوے، خراب نہ ہو جاوے۔ پورے روزے گزر گئے، مینوں یاد ای نئیں آئی اے کہ میں کھاندی۔ لیکن اج میں سبزی، جدوں خانہ کھولیا، سبزی والا دیکھیا، اوہ تیرا بھلا ہو جائے بھئی، ایہہ تے رکھی سی، پورے روزے لنگھ گئے۔ تے اج ہن میں سوچیا کہ چلو بھاویں رات دے 10 وج کے کنے منٹ ہوئے نیں؟ 10 وج کے 10 منٹ ہوئے آ، بڑی خطرناک ٹائم ہو رہیا اے تے اسی فیر وی لگ پئے آں پھینی بنان واسطے۔ میں کہیا ہن مل گئی اے تے ہن اسی ایہدے توں ایہہ نئیں کرنا کہ ہن ایہنوں اسی نہ کھائیے۔ اسی ہن فوری طور تے ایہنوں بنا لینے آں۔ تے ددھ چڑھا دتا وے، لازمی جی گل اے، ایہہ تے پائے تے ہے نئیں کہ دیر لگنی اے، بس ددھ بوائل ہونا وے تے فٹافٹ پک جانی اے۔ کجھ لوک جیہڑے نیں ٹھنڈی کر کے کھاندے نیں، اک بہت زیادہ گرم نئیں کھاندے، کجھ لوک گرم گرم کھاندے نیں۔ ہر کسے دا اپنا ٹیسٹ اے، اپنا اپنا ٹیسٹ دے حساب نال کھاندے۔ مینوں زیادہ اچھی لگدی اے کہ تھوڑی جیہی کرنچی ٹائپ ہووے تے ہلکے جیہے ددھ، نیم گرم ددھ وچ پا کے گھٹ مٹھا تے بس اس طرح بنن۔ بس ددھ گرم ہوندا اے تے اسی پا لینا وچ تے چلو وی ایسا چمچہ چلا دینا وے تے پھینی ہو جانی اے تیار۔ ایہہ کوئی لمبا کم نئیں۔ ددھ نوں میں ہلکی اگ کر دتی اے کہ تھوڑا جیہا ہلکی اگ تے گرم ہو جاوے۔ تے جدوں تک میں کہیا میں تھوڑی جیہی تہاڈے نال گل کر لواں۔ کل جدوں میں ویڈیو پائی، جیہڑی میں، کی کہندے نیں، 4 منٹ دی، کجھ منٹ دی ویڈیو سی، اوہدے تے کمنٹ we of سن۔ مینوں سمجھ لگیا، میں اس تے آف نئیں کیتے، لیکن شاید بچیاں دا کر کے بعض دفعہ یوٹیوب والے کوئی بچیاں دی ویڈیو لاؤ نا، تاں اوہدے تے فیر اوہ کمنٹ آف کر دیندے نیں، کیونکہ ٹوٹل یحییٰ دے ہی کلپ سن، بچیاں دے سن۔ شاید اس وجہ نال اوہناں نے احتیاطاً جیہڑے نا اوہ کمنٹ بند کر دتے۔ تے بہرحال زیادہ میں کوئی ماہر تے ہے نئیں کہ میں تہانوں دساں، لیکن اج عظمیٰ the message آیا، اوہنے فیر اس بعد مینوں دسیا کہ میں وی بڑی حیران، میں کہیا ایہہ دیکھی تے ہیگی اے کجھ لوکاں نے، پر کمنٹ اک وی نئیں آیا۔ میں بڑی حیران ہو رہی ساں۔ فیر مینوں لائبہ the message آیا۔ لائبہ نے کہیا کہ خالہ، ایہہ جیہڑا وے تہاڈی تے ویڈیو تے جیہڑا کمنٹ آف نیں، اسی کمنٹ ہی، تے فیر مینوں پتہ چلیا چھٹی ہسٹری کہ اوہ صحیح کہہ رہی سی کہ ایہہ کجھ مسئلہ ہویا وے، کیونکہ میں اک بڑی غلطی کیتی، میں دو حصے جوڑنے سن، پر بچیاں دے جان دے اوہدے وچ اسی بزی وی ساں، پورا دن ایسا گزریا ساڈا مصروفیت دا کہہ لو، پریشانی دا نال نال، اوہ فیر مینوں پتہ ای نئیں چلیا۔ میں بالکل اوہ الگ حصہ چڑھا دتا اور اوہی میں اپلوڈ کر دتا اور اوہی میں کر دتا۔ بعد چ مینوں فیر احساس ہویا کہ میرے کول غلطی ہو گئی اے، لیکن چلو کوئی گل نئیں، بڑی حسین غلطی ہوئی سی اوہ۔ تے اوہ فیر مینوں اج کمنٹ آیا عظمیٰ دا، تے عظمیٰ، میں معافی چاہنی آں کہ اس طرح تہانوں کمنٹ نئیں تسی کر سکے، پر فیر وی تسی دیکھی بھئی اج ویڈیو۔ تے کل تہانوں کہیا میں کل نئیں دیکھ سکی ساں، میں یحییٰ والی اج دیکھی اے۔ تسی یحییٰ دی تعریف وی کیتی تے بہت بہت شکریہ۔ تے نال تسی جیہڑا نا اج والی ویڈیو وی دیکھی تے کہیا کہ بھئی یحییٰ ماشاءاللہ بہت پیارا بچہ وے، تے اوہنوں دعاواں دتیاں، تہاڈا بہت بہت شکریہ۔ تے شبیر حسین صاحب نے وی کہیا کہ بھئی کوئی گل نئیں، تسی بہتے دکھی نہ ہووو۔ عظمیٰ نے وی ایہی گل کہی، ساریاں نے کہ دکھی نہ ہووو، کوئی گل نئیں، اداس نہ ہووو، کوئی گل نئیں، اپنے دل نوں سمجھاوو تے تہاڈا ساریاں دا ساتھ اے۔ تسی مینوں اک جملہ لکھ دیندے او تے مینوں بڑے حوصلہ مل جاندا اوہدے نال کہ چلو وی کوئی تے ہے نا جیہڑا دلاسا دین والا اے کہ نئیں وی تسیں پریشان نہ ہووو۔ تے پریشان تھوڑا بہت تے بندہ ہوندا ای اے، لازمی جیہی گل اے کہ اک احساس ای تے ہیگا جیہڑا رشتیاں نوں بنھ کے رکھدا وے۔ بہرحال ایہہ وے کہ آہستہ آہستہ ہو جاں گی میں ٹھیک، تہاڈے نال گل کردی رہواں گی تے میں ٹھیک۔ تے شبیر حسین صاحب نے کہیا کہ بھئی ساڈی اک فیملی دے اک ممبر دا ویزا نہیں لگیا، تسیں دعا کریو کہ اوہناں دا وی ہو جاوے تے مطلب ساڈی فیملی we complete ہو جاوے۔ تے میری دلی دعاواں تہاڈے نال نیں شبیر حسین صاحب، کہ اللہ تعالیٰ تہاڈے وی جیہڑے مسئلے مسائل نیں اوہ اوہناں نوں حل کرے۔ تے باقی عظمیٰ دا وی میں شکریہ ادا کرنی آں، ملائکہ تے نتاشا، سارے لوکاں نے جیہڑا میسج کیتے، دیکھیا اور بڑا جی میرا دل ودھایا۔ تسیں حوصلہ ودھا دیندے او تے کمنٹ کر دیندے او تے حوصلہ بڑھ جاندا۔ اوہ ساریاں دا میں شکریہ ادا کرنی آں۔ جد تک میں کہیا بھئی ایہہ دُدھ گرم ہوندا اے، اُدوں تک ساریاں دا شکریہ کہندا۔ تے نوشین جیہڑے نیں، اوہناں نے مینوں میسج کیتا کہ اوہ تاں ملتان توں اوہناں نے کیتا سی۔ میری ملاقات ہوئی سی اک شادی تے اوہناں دے نال، تے میں اوہناں دے میسج توں مینوں پتہ چل گیا۔ نوشین، میں جیہڑا نا تہانوں پہچان گئی ساں تے بڑا اچھی ملاقات رہی تہاڈے نال تے بہت اچھا لگیا تہاڈے نال مل کے وی، اوس شادی تے جدوں اسیں ملے ساں۔ تے اس طرح اچھیاں یاداں جیہڑیاں نیں اسیں لے کے اوتھوں آئے آں۔ اوہناں یاداں وچ اک ممتاز یاد جیہڑی اے، اج میں شیئر کر رہی آں۔ دیکھاں، پتہ چلے دُدھ جیہڑا پک پک کے، کڑ کڑ کے پاگل ہو جاوے۔ تے اسیں تھوڑا جیہا ایہدے وچ ہن پا دئیے پھینی، تے فیر پھینی کھائیے بھئی مزے لے لے کے۔ لو بھئی، میں اوتھے بیٹھی خطاب کر رہی تے چلھا ہویا بند، پر ایہہ کوئی گل نہیں، کوئی بات نہیں ہے، کوئی بات نہیں ہے بھئی، ایہہ جلدی نال ہو جانا وے تے ایویں ہو جانیاں نیں۔ اچھا، کسے نوں دُدھ زیادہ پسند اے پھینی وچ، بہت سارا دُدھ ہووے، پھینیاں گھٹ ہون، اور کسے نوں ہوندا اے کہ پھینی زیادہ ہووے، دُدھ گھٹ ہووے۔ ہر بندے دی وکھری چوائس اے۔ تسیں دنیا چ اینے سارے لوک نیں، اوہناں ساریاں دی اک جیہی چوائس نہیں ہو سکدی۔ تے چلو بھئی، اسیں پاندے آں پھینی ہن ایہدے وچ۔ اک ہتھ نال میں کر رہی آں۔ گستاخی معاف ہو اے جانِ جہاں، گستاخی معاف ہو۔ تے ہن گستاخی معاف کر دیو میری کہ میں اک ہتھ نال پا رہی آں، اک ہتھ دے نال ای میں ڈبے کھول رہی آں، اک ہتھ دے نال ای میں پھینی بنا رہی آں، اک ہتھ نال سٹک پھڑی ہوئی اے۔ تے بڑی شدید قسم دی جیہڑی نا، کہ تہانوں کھلارا ایتھے نظر آ جائے گا کہ اوہ اک ہتھ استعمال کرو تے فیر ہو ای جاندا وے۔ تے بہرحال پھینی جیہڑی اے پکن دے قریب آ گئی اے تے اسیں ہن ایہنوں مزے لے لے کے کھاواں گے، اپنی بچپن دیاں یاداں نوں شیئر کراں گے کہ جدوں ابو جی نوں کہندے ہن، "ابو جی پھینی کھانی اے، سانوں نہیں پتہ، چھیتی لیا کے دیو پھینی۔" ابو وچارے لیا کے دیندے ہوندے سن تے اسیں کھاندے ہوندے ساں۔ تے دیکھو، ماں باپ، بھیناں بھرا، اپنا ملک، اپنی چیزاں کسے نہ کسے حوالے دے نال تہانوں یاد آ ای جاندیاں نیں تے تسیں اوہناں نوں یاد کر ای لیندے او۔ تے چلو بھئی، ہن اسیں دیکھیے، پھینی کھائیے۔ پک گئی اے، تیار ہو گئی اے۔ میں تہانوں چلو کھا کے وی دکھا دینی کوشش کرنی اے، پلیٹ چ تے میں پہلے کڈھاں۔ لو جی، پھینی لے کے میں آ گئی آں، ٹیبل تے بیٹھ گئی آں تے میرا کیمرا بڑا شدید قسم دا ہلدا پیا، بھاویں تھلے ڈگ پوے۔ تے ہن میں کوشش کر رہی آں کہ میں تہانوں کھا کے وی دکھا دیواں۔ گرم بڑی اے، بھاویں منہ میرا سڑ جاوے، پر ایویں شوق دا وی کہندے نیں کوئی مل کوئی نہیں اے۔ سانوں شوق چڑھیا اے، رات دے 10:30 وجے، بس 10 وج کے 20 منٹ ہو گئے نیں تے میں جیہڑا وی ہن پھینیاں کھا رہی آں۔ روزیاں چ کھادیاں نیں، پر ایویں تے ہن اسیں کھا رہے آں۔ اوئے ہوئے ہوئے بھئی، بڑی مزے دی، بہت ہی مزے دی پھینی، اینا مزہ آ گیا نا، بچپن وچ چلی گئی آں میں اج دوبارہ۔ کہ ایہہ ٹیسٹ جیہڑا وے، ایہہ نہیں بھلدا اپنے ملک دیاں چیزاں دا۔ تے بہرحال ایہہ وے کہ ہن میں آرام نال بیٹھ کے پھینی کھانی آں تے تہاڈے نال میں تھوڑی جیہی گپ شپ وی کر لئی اے۔ تہاڈے نال میں تھوڑا جیہا کر لیا، رات دے دیکھو ٹائم نیں تے میں تہاڈے نال گل بات وی کر لئی۔ تے تسیں اپنے کمنٹ وچ ضرور دسیو کہ تہانوں کیہنوں کیہنوں جیہڑا پسند اے پھینی، کون کون کھاندا رہیا وے، کیہنوں کیہنوں ایس سال وی کھادی اے تے کیہنوں کیہنوں نہیں پسند۔ اگر جو وی دیکھے، مینوں کمنٹ کر کے ضرور دسیو کہ تہانوں پھینی پسند اے کہ نہیں پسند اے۔ تے میری تاں بڑی فیورٹ اے، تے کھان پین دیاں چیزاں ساریاں ای میریاں فیورٹ نیں۔ کوئی ایسی چیز نہیں۔ میں کہنی آں جدوں اللہ تعالیٰ نے اینیاں رنگ برنگیاں چیزاں ساڈے واسطے تے پیدا کیتیاں نیں، تے کیوں نہ کھائیے اوہناں نوں؟ تے کھانا چاہیدا وے، رج رج کے کھاؤ، ایویں خواہ مخواہ اوہدے چکراں وچ پئے رہو کہ اسیں ایہہ نہیں کھانا تے اسیں اوہ نہیں کھانا۔ ہر چیز کھاؤ، اللہ نے بنائی اے تے کھائی جاؤ۔ بندے اللہ نے کھان واسطے بنائے نیں تے چیزاں وی جیہڑیاں نا پیدا کیتیاں نیں کہ بندے بس اوہناں نوں کھائی جان۔ تے بھئی الحمدللہ، الحمدللہ، اسیں وی کھائی جاندے آں، پر کوئی میرا پٹھا ہتھ دیکھ کے ایہہ نہ کہوے پٹھے ہتھ نال کھا رہی اے۔ پٹھے ہتھ نال ایس طرح کھا رہی کہ سجے ہتھ نال سٹک پھڑی ہوئی اے۔ تے فیر میں چلنی آں، فیر انشاءاللہ اسیں ملاں گے۔ تے پھینی، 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 بچپن کی حسین یاد پھینی اج میں تہاڈے نال شیئر کر لئی اے۔ اللہ حافظ تے رب راکھا۔